أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نالین دا مل میں نہیں لایا اندی نیت دی قیمت لائیے نالین دا مل میں نہیں لایا اندی نیت دی قیمت لائیے یہ گل کنے آکھیے کس ٹائم آکھیے کنہ نو آکھیے ذلیل شام نے دعوت کی تھی مولا حسن دی جی نوکرہ جیڑا لفظ جن نال سونا لگدا ہوئے وہی لانا چاہیے کئیاں مولا نے مدہ خانہ نے نا غریب شام بھی آکھیا ہے غریب نہیں آکھنا چاہیے غریب غیرت مند ہوتا ہے ابلیس شام لائن شام ذلیل شام کڈے کڈے سونے لفظ نے فٹ آنے بہرحال دعوت کی تھی مولا دعوت قبول کی تھی پروگرام بنائے جڑے ویلے بطول دا پتر تشریف گھننا سی اسا ہیر جوارات دا تھال پیش کرے سو اگر مولا قبول کر لیا تا سائے آکسیں توڑے نانے توڑے بابے تساں دنیا نو تا طلاقہ دیتی ہیں اے کیڑی خوشی ہے چلے اگر قبول نہ کیتا پھر اسائے آکھاں گے کہ تساں ساڑھے نال سلائی نہیں کیتی لہذا ڈسنا چاہنا حسن کے سنوا دن دعوت قبول کی تی اعلان ہو گیا فلاں تاریخ فلاں ٹائم بطول دا پوتر تشریف گھننا سی جتھے اللہ دی پوری کائنات نے اعلان سنے ہیں ایک موچی نے بھی سنے ہیں موچی نے بھی تے جی میں موچی سنے ہیں موچی اعلان سنن دے بعد پاک چمڑا خریدیا گھر آ کے اس نو مزید پاک کیتا بطول دے پتر دی جتی سیونی شروع کی تھی جتی سیون دا انداز کیا ہے ایک ٹانکا لاندہ ہے دو نوافل ادا کر دے کسے عام دی جتی نہیں ہے بطول دے پتر دی جتی ہے مولا رنگ لاوے ایک ٹانکا لاندہ ہے دو نفل پڑھ دے ایک ٹانکا لاندہ ہے دو نوافل بیوی آکیا کملا ہو گئے ہیں چلا ہو گئے پاگل ہو گئے جتی بھی حسین ہے جتی ہر ایک ٹانکے دے بعد دو نفل پڑھ دیں موچی مسکرا کے آدھے پاگل تو ہو گئی ہیں جھلی تو ہو گئی ہیں کملی تو ہو گئی ہیں تینوں پتہ جو نہیں ساڑھی غربت مک گئی ہے بیوی آکھیا جتی ہے کہندی پاگلے مولا حسن بسم اللہ کرام بطول دے پتر دی جتی نو چمے ہوتے سیر رکھ دیتا ہے جتی تیار ہو گئی ایندے تو چنگا طریقہ میں نو یاد ہی نہیں موچی جتی لے کے کمیں گیا ہے اینج ادھروں موچی چلا گیا ادھروں مولا حسن آگئے او پروگرام دے تائت انہا ایک بندے نو ہیریاں دا تھال دے کے ٹورے جا مولا حسن نو پیش کر انہوں بندہ ٹوریا ہے دیکھ سو میرے پاس انہوں بندہ تھال چاہ کے ٹوریا انہوں بطول دا امیر پتر غازی دا سردار مسکرا کے موچی نو اشارہ کر کے آدن لے لے تیرا اے میری توقع تو زیادہ سونا 5-7 بندے رہ گئے نہیں تک میری اجامت ہی ویکھی جاندے نہیں یہ اتھوں ہی ہے جتھوں قسمت آنے دیا ہوندیاں مولا رنگ لائے کوشش کرو وہ بھی بول پو
مولا فرمائند تیرا ہے موچی اگے بات کے تھال وصول کیتا چہرے دے رنگ اڑ گئے حسن پتہ ہی اس تھال چیز کیڑی ہے مولا فرمائند میں نے بھی پتہ ہے تو دل چ کی ہے میں امام ہاں امام غافل نہیں ہوندے امام ناظم کائنات ہوں میں توڑیاں دلانیاں جان دے اچھا حسن اے پتہ ہون دے باوجود ایڈا قیمتی ہیریاں دا تھال اے معمولی موچی میں جتی دے بدلے پتہ بھی آئی تے ایڈا قیمتی تھال موچی میں جتی دے بدلے اس لئے غازی دا سردار مسکرا کے فرمینن نالین دا مل میں نہیں لایا اندھی نیت دی قیمت لائیے اس مامیڈی کو سچایا کھائے اندھی گال پسند میں مولا فرمینن اے زاری دولت تا جی میں جتی ایس بنائیے مولا فرمائن میرا دل چاندہ ہے کو لکھ دیواں اج ملک عدن دی شائی زندگی ہوئے نوکر مجمع 200 دا ہوئے 2000 دا ہوئے چاہے 2 لاکھ دا ایسے بندے بھی ہیں اس مجلس سے جڑے جان دیں تائید کرے سن رانی پور کو جلسہ ہوندہ ہے مرید علی شاہ دا 1.5 تو 2 لاکھ دی گیدرنگ ہوندی ہے جتھوں تک نگاہ جاندی آزادار انہاں چو بھی پڑھیں گل کرن دا مقصد ہے کہ چاہے 200 ہوئے تے چاہے 2 لاکھ زیادہ نہیں تے 5-7 بندے صرف امتحان واسے ہی ہوتے ہیں ویکھ دیں آج کی کر دیں مجال ہے یہ عاجزی دی جگہ سی کی کرنا ہے نماز ہے تو ساں اپنی پڑھنی ہے ساں اپنی تے گزارش ہے کہ جڑے امتحان لینا آتے ہیں پھر کدی کدی ساڈا بھی دل کردا ہے اسی بھی امتحان لئیے تو میں سطر آکھن لگا ربائی دی میں انہاں نو ویکھنا او کی کر دیں توجہ شرطے گل علی والے نال موچی تھال وصول کیتا ٹر پیا ایویں تھوڑے جے قدم ٹریا مولا فرمائند او موچی جلدی نہ کر واپس آئے مولا فرمائند نے ایڈی چھتی ٹر پہ ہیں تھوڑا نہیں ٹور جو پہ ہیں تھوڑا نہیں قدمہ تے ہاتھ رکھ کے موچیا دا مولا میں منگنا ہے اپنی اوقات دے مطابق تو ساں عطا کرنا ہے اپنی حیثیت مطابق مولا فرمینن جے میرے تے چھڑی ہے نا تے پھر میں عادل امام دا عادل پتر ہوں میں بطول دا امیر پتر ہوں غازی دا سردار ہوں حسین دا ویر ہوں جے میرے تے چھڑی ہے نا تے پھر انج کر لینے ہیں تھال بھی لے جا 1-2 دن نہیں 7 پشتہ دی جنت بھی لے جا زندگی ہوئے میں اس سطر پڑھنا چاہنا ربائی دی جندے بات سے ماکھے تھال بھی لے جا 7 پشتان دی جنت تھال بھی مل گیا 7 پشتان دی جنت پھر ٹرے آئے ایس لفظ دا لطف لینا ہے جڑا ہونا کھیں تھال بھی مل گیا جنت بھی 7 پشتان بھی پھر ٹرے آئے مولا فرمائندے اجے بھی جلدی نہ کر
واپس آئے موچی قدمہ تے ہتھ رکھ کے مولا غربت بھی کر دیتی ہے، ایک دو دی نہیں 7 پشتاں دی جنت بھی دے دیتی ہے، مولا ہون کیوں سدے؟ بطول دا نفیس تے امیر پتر مسکرا کے فرمیندے ہن اس واسطے سدے جنوں گھر چھوڑ کے آئے نا اپنی بیوی نو آکھی بطول دے پتر تیرے واسطے سلام بھیجے ہیں۔ یا علی یا مولا رنگلا بڑی مشکل دے نال آواز لگ رہی جیو جیو بسم اللہ۔ مولا فرمیندے جنوں گھر چھوڑ کے آیا ہے نا انہوں آکھی مولا حسن نے تیرے واسطے سلام بھیجئے۔ مولا رنگ لاوے آ جا بھئی جیو پانی ہے پانی تو تھوڑا جا دیں گلا خشک ہو سلون جی چورار کا منہ ہو جائے اب آجی با مولا رنگ لاوے جنہوں گھر چھوڑ کے آئے ہیں نا اپنی بیوی نو آکھیں بطول دے پتر سلام بھیجئے، انہوں آکھیں مولا حسن پہ فرمیندن کہ میں تیرے تے بڑا راضی ہاں، جیڑا تو عمل کر دی رہی ہیں میں بڑا راضی ہاں۔ اور سطر رکھن لگا میں بڑا راضی ہاں سلام دینا ہون جا تور پہ آئے موچی گھر پہنچے آئے دروازے تے کھڑ کے موچی دی بیوی انتظار چاہی شوہر نوے کے مسکرا کیا دیئے مولا کیا دان کیتا ہے کی دیتا ہے مولا نے مسکرا کیا دے ہیریاں دا تھال ایک دو دی نہیں 7 پشتاں دی جنت موچی ادھے غربت بھی مولا کر دیتی ہے ہیریاں دا تھال ہے جنت بھی مولا دیتی تے 7 پشتاں دی لیکن میں نے یہ گلاں پھول گئی نے توں دس عمل کیڑا کیتا ہے مولا حسن تیرے تے بڑا راضی نہیں عمل کیڑا کیتا ہے عمل کیڑا کیتا ہے 2-4 وری پوچھے عمل کیڑا کیتا ہے موچی دی بیوی مسکرا کیا دیئے تو رات کو جتی سی در آئے سلوات میں پڑھ دی رہی ہے زندگی ہوئے تو رات کو جتی سی در آئے سلوات میں پڑھ دی رہی ہے ٹکو سمجھ کے نہ کرے حسن سفیدہ تیری خدمت کر دی رہی تو رات کو تھک کے سمدہ ہاوے تے میں رات کو جاگ دی رہی کر لعنت شام دے حاکم تے اے جتی چم دی سمدہ ہاوے
تے میں رات کو جاگ دی رہی ہاں کر لعنت شام دے حاکم تے اے جتی چوم دی اے تجرے بیٹھے نے تے ملنگ نے نا میرا پرا میں ایک مولوی دے ہتھی آ گیا اتھے ناروال مولا دی قسموں نے میری ممبر تے بڑی کی تھی سچی ناروال دی وہ آکھن لگا کیا ضرورت تھی ان کو بلانے کی سریں لگاتا ہے یہ کرتا ہے وہ میں سندا رہا جتی پاندے سن پہ میں اسٹیج سیکٹر میں کہا یار اس تو پہلے چلا جائے میں گل کر لیں ہاں میں کہا گل کر لیں میں کہا قبلہ صاحب علامہ رشید ترابی صاحب آل اللہ مقام انہوں نے فرمایا سی کہ علامہ کہلوان واسطے 1000 نبی دی حدیث زبانی یاد ہونی چاہیے یہ علامہ ایویں لفظ نہیں ایک دوسری گل آ چٹی یا کالی ٹاکی بن کے نہیں بندہ علامہ بنتا دو دوسری گل قرآن پاک دے وچ اللہ تعالیٰ نے سب تو زیادہ سریلی آواز جناب داؤد علیہ السلام دی لکھی تے سب تو گندی تے کوجی آواز کھوتے دی لکھی میں کہ تیری او دے نل مل دی میں ایک دو شعر بسم اللہ کرنا جی میں یارو دوسرا جناب سیدہ اللہ نبی آسرا ایک کل جہان دا نبی آسرا چاچا کدھر چلے ہو اچھا نبی آسرا نبی آسرا نبی آسرا ایک کل جہان دا نبی آسرا ایک کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین دی ثانی سننا ثانی خدیجہ آمنہ تے حوائے آسیہ خدیجہ آمنہ تے حوائے آسیہ اونا دی پیشوا ہے ماں حسین دی نبی آسرا مریم بھی جان دیئے جلو رب چاوہ دھاوے جبریل جیندے بوہے بل پچھیا نہ جاوے خاتون کوئی ایو جئی سین دی کیویں ہم سر بلے جیندے قدم یتے رکھے حسین سر او صاحب حیا ہے ماں حسین دی مولا رنگ لاؤ زندگی ہوئے مولا رنگ لاؤے دین جڑا ہے نا مولوی نے نہیں پھیلایا سن دے پہ ہو دین جڑا ہے
बिस्मिल्लाह बाबा जी मैं सारे का एहसास करना मैं नौकर हाँ दीन जेड़ा चलो दीन जेड़ा है ये मौलवी ने नहीं फैलाया बुजुर्गों ने दीन का बड़ा अमल है जिस तरह सेवन अली सरकार कलंदर किबरिया साईं बोदला साईं बोदला बहार शाह अब्दुल लतीफ बिटाई साईं बुल्ले शाह सरकार इन्हां बुजुर्गों का बड़ा अमल है। फिर ख्वाजा मोइनुद्दीन चिश्ती रहमतुल्लाह अलैह अक्सर शेर नहीं पढ़ते शाह अस्तु हुसैन चलो आज सारी मर्जी ना पढ़ो ऐ वेखो ना शाह अस्तु हुसैन एक लाइन बादशाह अस्तु हुसैन दो दीन अस्तु हुसैन दीने पना की वंड की है बुजुर्गों जड़ियां चार लाइना च इमाम हुसैन का नाम दिता उसे कमीने का नहीं दिता जिंदगी होवे आओ अगे टुरी हुन सरदाद नादाद दस्त दर दस्त ही जी जेड़ी लाइन च कमीने का नाम रखे मौला का नहीं आन दिता कोई शक नहीं शाह भी हुसैन बादशाह भी दीन भी पनाह भी कोई शक नहीं लेकिन जी गल ना चीज करना चाहता है शाह अस्त ज़हरा दलाले अपनी मां दी वजह तो दीने पना बेमिसाले अपनी मां दी वजह तो पूछता सही शान मेरे जय खाकी बंदिया कोलों हिजाबे मुस्तफा एजाज़े मुर्तजा नमाज अंबिया है मां हुसैन दी मौला रंग लावे चलो मैं तुहानू मोड़दा नहीं कोशिश करदा बड़ा हजारों मरतबा सुनिया जा चुके है आओ वे लोग सीधे कर करके मेरे अगे रखी जाते हैं कोई कले ही पढ़ना वह समान चुकन आए बस नंबर ते खड़ा मौला दे मदा खान अजीम मदा खान सारे मैं इन्हां दी मौजूदगी की गल मैं कदी नहीं आख्या जेड़ा काम मैं कर रहा कोई नहीं कर सकता नहीं मजाल है आज दी जगह है कोई भी कर सकता है मेहनत जरूरी है वो करनी पैनी है मेहनत तो बगैर कुछ भी जेड़ा मेहनत करे वो फल मिलता है वो रायगा नहीं जाता ओ हे ओ हे थोड़ी बड़ी मेहरबानी इस पासे भी रुझान किया है नहीं तो कुरान की कसमें मैं बंदे छाला मारते वेखे ने मरहब नूं लम्या पा साड़ी फरमाइश दे कुरान की कसम छाला मारन हाँ ला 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 पा ओ हे अल्लाह सैयदा सरमाया ओ हे
مولا رنگ لا عزتا جگتا وکھریاں پایا عزتا جگتا وکھریاں پایا جیندہ آ کے زہرا جایا جھولا جھلایا اوہے بسم اللہ کرام قصیدے دا دل شیر پانی پیا جدیدیت کی سازشیں جس کے علم کی چھاؤں سے لڑتے جدیدیت کی سازشیں جس کے علم کی چھاؤں سے لڑتے ہمیں تو جینے کے لیے عباس کے پرچم کی ہمارا اعلیٰ کیوں نہ ہو بڑے رتبے میں کنا زور لا کے کیا ہے تو جرا خالی انج کر دے پھر دل نہیں کرتا بندہ تتی تتی چاہ ڈول دے ہوتے بسم اللہ کرام آؤ جی آؤ بسم اللہ آؤ جی آؤ ٹھیک ہے بیٹھ گئے اچھا بسم اللہ کرام پڑھئے شیر اعلیٰ کیوں نہ ہو بڑے رتبے جس نو اپنی انگلی لپ کے آلیا ٹران سکھایا اوہے اس دانا عمران بس میں آئی شیر پڑھ کے تے چھڑ دینا مولا دی مدہ خان راضی روے ہو اے کسی نے فرمائی پہلی تسی فرمائش کی تھی حکم کیتا میں کر دیتا پورا اے میں اپنے کولوں اس دانا عمران اس دانا عمران اس دانا عمران کیا بات ہے اس دانا عمران کس دا جس دا دین تے دانے اس دانا عمران کافریوں کو
سلطان اس دا نام عمران کتابوں میں نبی کافروں سے ہاتھ ملاتے نہ تھے کرتے کفر پر عمران تو یہ بتا مجھ کو رسول پاک پہ کھانا کہاں سے کھاتے یا مولا بھائی بزرگاں دی یاد تازہ کریے چھوڑے بندے جگائے نے کافی لمبا ہی ہو گیا چلو پھر آؤ نہیں ہوگی
बाबा सरदार अली फौक मरहूम नू बहुत सारे मौला दे मदा खाना पढ़े है ए भी फौक साहब दा ही है जेड़ा मैं पढ़न लगा वो तुसी सारे सुने ने विच मुश्किल दे पीर अली भाईजान भी पढ़ते रहे हुण भी पढ़ते मीम ते आए ने अरब दे अंदर दीन को चार रंग लाया है गुल दी नफरत दिल विच हो वो एक एक तरस ते कोई 50-50 कसीदे ने बुजुर्गां दे ए जेड़ा मैं पढ़न लगा एवें एक शेर ये भी बुजुर्गां दा ही है खुदा ने भेजे खुदा ने भेजे फलक तो यारो जनाब खैरुल निसाद ज़ेवर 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 दरूद पढ़ के बनाए हूरा ओ बिल्त खैरुल वरा दे ज़ेवर ओ बिल्त खैरुल वरा दे ज़ेवर ओ बिल्त खैरुल वरा दे ज़ेवर ओ बिल्त खैर शर्म तो दुल्हन झुकाई गर्दन शर्म तो दुल्हन झुकाई गर्दन तमाम जलसा हम हैरत तमाम जलसा हम हर मसलन देखो अरब दिया जाली हुसैन आका दी माद ज़ेवर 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 हुसैन आका तवज्जो दूजी तरफ डिवावा बस तवज्जो दूजी तरफ डिवावा मवाली करबो बला को देखो सिमर शकीने लहाए कीवे तमाम आले आबाद ज़ेवर तमाम आले आबाद ज़ेवर तमाम मैं बिस्मिल्लाह करा आले आबाद ज़ेवर तमाम आले आबाद सिमर शकीन आए कीवे तमाम आले आबाद तमाम आले आबाद ज़ेवर तमाम तारीख च पहला कह दिए बस खत्म एक बंद तारीख च पहला कह दिए जिस भेड़ दी मैयत खलो के वैन कीते केड़ा वैन मरहम सज्जाद दे ओ जख्मा दी बीमार को कर तन्हा नहीं ओ तेरा विच जिंदान दे रोल मरना ते सज्जाद को भूल सके मैं सदके मैं बिस्मिल्लाह कर तेरा विच जिंदान दे रोल मरना ते सज्जाद को भूल सके सुना कफन जरूर पवावा हाँ फुफिया दे कोल रिदा नहीं ओ किथ शिमर तो ओले दफन करा मैं को लब दी कबर दी सैयदा दे मेरा गरीब हो गया
کیا بات ہے.